وہ یارو بیٹیاں نال پیار بڑا ماں باپ نو ہویا کر دینا ایتھے میں ایک گل کرنا چاہنا اوے کسے دی بیٹی نال پیار کریا کر محبتاں کریا کر فون تے پابندیاں نہ لگایا کر کال تے پابندیاں نہ لایا کر ماں باپ دے گھر تو نہ روکیا کر ماں باپ نو تنگ تے پریشان نہ کریا کر اوے جان دے جدوں تو کسے دی بیٹی دی کال تے پابندی لانا ہے نا فون تے پابندی لانا ہے کہنا ہے اپنے ماں باپ نو رکھ یا مینو رکھ ادھر جائیں گی تے ادھر تیرا ٹھکانہ نہیں ہوئے گا اوے ادوں باپ دے دل تے یارا چل دے نا ادوں باپ دے دل تے زخم بن جاندے نے او یار اپنے جگر دا ٹکرا اپنا کلیجہ پال پوس کے تیرے گوالے کر دیتا ہے نا او سونے اینا تے ظلم نہ کریا کر اینا تے پابندیاں نہ لایا کر اینا نو تانگ تے پریشان نہ کریا کر اللہ اللہ سننا دراز جدو بندہ بیٹی نو تانگ کر دینا جدو بندہ بیٹی نو پریشان کر دینا باپ دے دل تے کی بیتیاں کر دیا نے اللہ اللہ اتھے میں ایک اور گل کرنا چاہنا وہ یارو گھران دے اندر لڑائیاں جھگڑے تے گوئی جایا کر دینے گھران دے اندر چنگی مندی تے گوئی جایا کر دیئے اونچ نیچتے ہویا کر دیئے نا چھوٹی چھوٹی گل تے کسے دی بیٹی نو طلاق نہ دیا کر چھوٹی چھوٹی گل تے کسے دی بیٹی نو دے گھر اندر نہ بھیج دیا کر اور یارو جدو نکی نکی گل تے طلاقاں دیں گا بیٹیاں تے ظلم و ستم کریں گا بیٹی اپنے بچیاں دی خاطر اپنے ویرانو بھی نہیں دسے گی اپنے باپ نو بھی نہیں دسے گی ہاں رب نال کالا ملا لے گی شاگا تیرا بندہ دنیا تے اللہ میرے تے ظلم کردہ پیا ہے اللہ میں مجبور اللہ میں بے بس اللہ نمانی جاواں تے کدھر جاواں اللہ بچیاں نو چھڑا اگلے گھر اندر پریشانی ہے اللہ اتھے رواں تے پریشانی ہے سننا مالکہ میریاں گلاں سننا اللہ میریاں کالاں سننا اللہ میریاں پکاراں سننا آسمانہ تو رب پیغام دین دے آسمانہ تو رب جواب دین دے او میری بندی کی گویا آج تو اپنے باپ نو دسن جو کی نہیں رہی آج اپنے ویرانو تو پیغام نہیں دے سکتی آج تیرا خامت تیرے تو ظلم کردہ پہ ہے آج سسرال والے تینو تانگ تے پریشان کرتے پینے سن لے میری بندی ایک دن آئے گا انہ دے مقدر اندر بدبختی لکھی جائے گی وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ کل قیامت والا دن ہوئے گا بیٹی دا ہاتھ ہوئے گا تیرا گریبان ہوئے گا پوچھیا جائے گا دسنا میرا بندہ کیوں میرے تے ظلم کردہ رہا اللہ اللہ کسے دی بیٹی تے ظلم نہیں کرنا کسے دی بیٹی نو تنگ نہیں کرنا کسے دی بیٹی دا گھر نہیں اجاڑنا کسے دی بیٹی نو پریشان نہیں کرنا اللہ اللہ جدی بیٹی دکھی ہے او دا جگ دکھی ہے جدی بیٹی سکھی ہے او دا جگ سکھی ہے میں پوچھنا کئیاں بزرگانو بابا جی کمر کیوں جناب والا جھک گئی ہے بابا جی سر تے بال کیوں چٹے آگے نے داڑھی دے بال سفید کیوں ہوگے نے بابا جی رو کیاں دینے حضرت کاری جی گل سننا بیٹیاں دے غمہ نے بڑھا کر دیتا ہے نا بیٹیاں دے دکھا نے بڑھا کر دیتا ہے او بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا
اللہ اللہ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گے ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا دو بیٹیاں جڑا پالے گا پالے نال خوب سنبھالے گا بیٹیاں جڑا پالے گا پالے نال خوب سنبھالے گا ہوتے آخرت اپنی بنا گیا منزل آلہ پا گیا میں ایک گل کرنا چاہنا اللہ اللہ سنیا جے ذرا سنیا جے اللہ اکبر اللہ یار بیٹیاں نال نفرتاں نہ کریا کر بیٹیاں نال محبتاں کریا کر بیٹیاں نو زحمت نہ سمجھیا کر اللہ جان دے تو دیندا بھی کچھ نہیں تے بیٹی تیرے نال محبت بھی بڑی زیادہ کر دیئے اللہ اللہ سے پنڈ دا ایک واقعہ سناواں اس تو بعد ایک اور واقعہ سناواں گا اللہ اللہ ایک بڑھا باپ بیمار ہو گیا ہے نا بیمار ہو گیا چار پائی تھے لیٹے ہے بیٹی جناب والا آنڈیاں گوانڈیاں نو آندیے رشتہ داراں نو آندیے اے اللہ دے بندوں میرا باپ بیمار ہو گیا ہے تے میں بڑی ماڑی جئی ہے تے میں بڑی کمزور جئی ہاں دو تین بکریاں میریاں نے اے بکریاں میں ویچ کے اپنے باپ تے لگانا چاہنیاں بکریاں ویچ کے اپنے باپ دا علاج کروانا چاہنیاں اور یارو جنہ بچیاں نو 10 کلے دے جانا ہے تیرے مرن دے وقت کام نہیں ہوندے اللہ اللہ نوشہرہ فرقان دی گل سنائیے اللہ اکبر اللہ ایک بندہ ہے اللہ پاک نے 5 مربیاں دا مالک بنایا 5 مربیاں دا مالک ایک مربے اندر 5 کلے ہویا کرنے نے نا 5 مربیاں دا مالک بنایا اللہ اکبر 5 پتر نے تے ایک بیٹی ہے اللہ اللہ اپنے پترانو آندہ او میرے پتروں گل سنو نا پتہ کوئی نہیں کہ دو آخری ویلا ہونا ہے آؤ نا میری زندگی اندر ہی 5 مربے اپنے نام لوا لو 5 مربے لگا دیتے نام لگ گئے ہون جناب والا ٹائم موت آگئے کل نفس ذائقۃ الموت گل سننا ذرا ایک گل دل دیاں تختیاں تے نوٹ فرما لینا انہاں بیٹیاں تے ظلم نہیں کرنا انہاں بیٹیاں تے ستم نہیں کرنا انہاں بیٹیاں نال نا انصافیاں نہیں کرنیاں اللہ اللہ مر گیا دنیا تو چلا گیا بابا اللہ اکبر غسل دیتا گیا کفن پہنا دیتا گیا 4 پائنوں کندیاں تے اٹھا کے جنازگاہ دے اندر لے کے پہنچایا گیا اللہ اللہ امام صاحب قاری صاحب سامنے آگے اوہی گل جڑی رواجی اسی کریا کرنے بھائی اگر کسی نے لینا دینا کوئے انہاں دے ورثہ زندہ نے انہاں دے نال تسی لین دین اپنا کر سکدے ہو او سونیا اپنی زندگی اندر لین دین اپنا کر جا کوئی پتہ نہیں تیرے مرن تو بعد تیری اولاد نے تیرا قرضہ بھی لونا ہے کہ نہیں لونا اللہ اکبر رواجی گل کیتی گئی ایک بندہ کے بڑھ گیا آندہ حضرت جناب والا قاری صاحب گل سنو نا اے جڑا بندہ دنیا تو جاندہ پیا جدا تسی جنازہ پڑھون لگے ہو 30 لاکھ روپیہ میرے تو ادارہ لے آئے نا انج کرو نا پہلے 30 لاکھ روپیہ میں نو لے کے دو بعد اندر دا جنازہ پڑھایا جائے گا وگرنہ دا جنازہ میں نہیں ہون دوانگا جنازہ روک دیتا گیا جنازہ ڈک دیتا گیا سنیا جے ذرا سنیا جے جنازہ روک دیتا جنازہ ڈک دیتا ہون 5 پتر شین جوان 5 مربیاں دے مالک ہر پتر دائیں بائیں کھلر بھلر گیا کوئی بھی اگے نہیں ہوندہ پیا کہ میں ایدہ جناب والا 30 لاکھ دین واسطے تیار آؤں کوئی گل نہیں میں اپنے ابو دا قرضہ ادا کرنے واسطے تیار آؤں اللہ اللہ گل چل دیاں چلان دیاں پنڈ اندر پہنچ گئی ہے نا فلاں بندے دا جنازہ روک لیا گیا ہے فلاں بندے دا جنازہ نہیں پڑھیا جا رہا کیوں نہیں پڑھیا جا رہا ایک بندے نے دعویٰ کر دیتا ہے 30 لاکھ روپیے دا 30 لاکھ روپیہ دویں گا تے جنازہ پڑھا دیتا جائے گا اللہ اکبر اللہ بیٹی نوں پتہ چلے
بیٹے جنازگاہ دے اندر نے اکھاں دے اندروں کنجو نہیں نکلے اپنے باپ دا قرضہ اتارن واسطے تیار نہیں بیٹی اپنے گھر اندر ہے جنوں ایک قلہ ادھا قلہ بھی نہیں نصیب ہویا اللہ اللہ بیٹی نے چادر لئی نا پردہ کیتا ہے نا جلدی جلدی آ گئی اکھاں ڈول دیاں پئیاں زاروں کی تار روندی پئی نا جنازگاہ دے اندر پہنچیے آندیو ویرو گل سنو کون بندہ ہے جڑا 30 لاکھ دا دعویٰ کردہ پیا ہے کون ہے جن نے میرے باپ کولوں قرضہ لینا ہے نا میں او دی بیٹی گازراں میں 30 لاکھ دین واسطے تیار ہاں اللہ اکبر اللہ اے بندہ کے پڑھے ہے نا پڑھ کے آندا اے بچیے میں 30 لاکھ روپیہ لینا ہے نا تیرے ابو نے میرے کولوں 30 لاکھ روپیہ لیا اللہ اللہ اے بیٹی نے جناب والا اے جے چابیاں دا گچھا پھڑیا ہے نا آندی اے اللہ دے بندے میں ہاتھ بن کے تیرے اگے منت کرنیاں ترلا کرنیاں ہے تو میں بڑی ماڑیاں نقدی رقم تے نہیں دے سکنی اے میرے مکان دیاں چابیاں نے اس ٹائم میرا مکان 50 لاکھ روپے دے جانا چابیاں پھڑ لے جا کے مکان نو سیل کر دے اور جنابے والا اپنا قرضہ تو 30 لاکھ دینا ہے لینا ہے میں 50 لاکھ دا مکان تینوں دے دینیا میرے باپ دا جنازہ گو لین دے اوے نا میرے باپ دے جنازے نو نہ روک میرے باپ دے جنازے نو نہ ڈکیا کر میرے باپ دے جنازے نو نہ ڈک خدا دا واسطہ جنازہ پڑھ لین دے اللہ اکبر چابیاں دا گچھا پکڑایا آندھی ٹھہر جا اگر حلے بھی تو راضی نہیں ہوئی اپنے کنہ دیاں بالیاں لا کے اے جوان بندے دے گاتھ دے رکھ دیتی نے آندھی اللہ بھی تو راضی نہیں ہویا گال دا گار لا کے بندے دے ہاتھ تے رکھ دیتا اوے اللہ دے بندے خدا ترسی کر لے میرے باپ دا جنازہ پڑھ لین دے اللہ اللہ جدوں نے ویکھیا نا اے بیٹی نا پیار تے محبت کر دی پئی نا اے بندہ آندا اللہ دی بندی بیٹی گل سننا میں 30 لاکھ لینا نہیں بلکہ میں 30 لاکھ دین واسطے آیا سا جڑا 5 مربیاں دا مالک ہوئے انہوں کتھوں لوڑ پیندی ہے 30 لاکھ قرضہ لین دی میں تے دین واسطے آیا ویکھنا چاہنا سا ایدہ حقیقی وارث کونے ویکھنا چاہنا سا ایدے نال پیار دے محبت کون کر دے اے لے پتر 30 لاکھ دے چیک پھڑ جا کے اپنیاں ضرورتاں پوریاں کر لینا حضرت کاری جی جنازہ پڑھا دو اللہ اللہ پتہ چلے او یارو بیٹیاں اپنے باپ نال بڑا پیار کریا کر دیاں نے بیٹیاں اپنے باپ نال بڑیاں محبتاں کریا کر دیاں نے بیٹیاں اپنے باپ نال بڑے لاڑ لڑایا کر دیاں نے تسی ویکھیا نہیں بیٹی چھوٹی جی ہوندی ہے نا ہنج کر کے باپ باروں کم کاج کر کے ہوندا ہے نا بیٹی چھوٹے جے گلاس سے پانی لے کے ہوندی ہے بابا پانی پی لو نا ہنج اپنے ڈبٹے نال پسینہ صاف کر دیے میرا بابا بڑا تھک گیا ہوئے گا ابو جی آرام کرو نا چھوٹے چھوٹے ہتھاں دے نال اپنے باپ دے پیرانوں دبان دیئے او یارو بیٹیاں رب دی بڑی وڈی رحمت نے بیٹیاں نو زحمت نہیں سمجھنا بیٹیاں اور بیٹیاں دی اندر برابر دا انصاف کرنا ہے